نوجوانوں دن گزر دے لگے جا رہے رجب دے مہینے دی جمعے دی رات سیدہ آمینہ فرما دیاں روندیاں روندیاں میری اکھ لگ گئی ایک بڑا سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی رویا نہ کر فرما دیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگی رویا نہ کر میں تینوں مبارک دینا ہوں فرما دیاں وے بابا جدہ سائیں ٹر جائے انہوں کھو دیا مبارکہ پیا دینا ہے بابا کہنے لگا بیٹی رونا ہو میں تینوں مبارک دینے آیا محمدی ماں بنن والی فرما دیا میں دامن پکڑ کے پوچھنی آوے بابا بابا تسی کون ہو فرمایا بیٹی پہچانے آ نہیں بے بابا میں نہیں پہچانے آ فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دینے سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے جے پھر نہیں آؤ جیڑا پتھر میرے قدماں دے تھلے آندھائی فرما دیا میں نو چب دائی نہیں میں قدم رکھنی آں پتھر پگل کے موم بن جاندائی فرما دیا خبر پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آں سونا آلین دے پڑیاں پگل جانا کہ نوجوان کافر آدھا جدہ نام فضالہ بن عمیر انہوں خیال ہے میں محمد نو قتل کر دیواں خنجر لے کے نبی پاک دے قریب آیا نا اکھ وچ پا کے تکے آسو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں او دی میں اکھ دا کی خمار عرض کراں ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے لو بھائی فیصل آباد والے میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں بھر کے سرائیاں رکھیاں نے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی تے جدے چہرے تے پہ جے نبی دی نگاہ ایک دن نا مکہ المکرمہ دی نگری تے حضور ادھرو آ رہے تے ادھرو ابو جہل دا پتر اکرمہ جا رہا چانک اکرمہ دی بھی نگاہ اٹھی تے حضور دی نگاہ اٹھی تے اکھاں ہوئیاں نا 4 تے اکرمہ دا دل تے او گیا دوڑ دے گلیاں وچتے کہندہ لوگو ہٹ جاؤ لوگ کہندے نے کیوں دوڑنا ہے کہنے لگا ابا جاندی واری کہہ گیا کیاسی پترہ مرنو مر جائیں پر تیرے تے کدرے محمد دی نگاہ نہ پہ جائے پر آج میرے تے محمد دی نگاہ پہ گئی ہے نوجوان اکرمہ ٹریا جڑ ویلے اپنے بت خانے آیا اپنے بت دے قدم پھڑ کے کہنے لگا میرے ربا میں نو بچا لے آج میرے تے محمد دی نگاہ پہ گئی ہے کملی والے دانا سن کے بت زمین تے ڈگیا بت 2 ٹکڑے ہو گئے بت وچوں آواز آئی ہن تینوں کون بچاوے تیرے تے محمد دی نگاہ پہ گئی ہے ٹریا دریا دے کنارے آیا تے دریا تے مڑ کے ویکھ کے کہنے لگا محمد میں مر جاواں گا تیرا کلمہ نہیں پڑھاں گا انہیں دریا وچ چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں دوسری باری چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں تیسری باری چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹیا دریا بل بے کے کہنے لگا مینوں ماردا کیوں نہیں لہراں چی آواز آئی تینوں کون مارے تیرے تے محمد دی نگاہ پہ گئی ہے کہ جنہ تے محمد دی نگاہ پہ جائے او تے مردے ہی نہیں قبراں چ وی جوندے ہی رہندے مردے جنہ تے نگاہ محمد دی پہ جاوے وہ نہیں مردے حجرہ شاہ مقیم جا کے بیخ لو چورہ شریف جا کے بیخ لو داتا صاحب جا کے بیخ لو بابا فرید جا کے بیخ لو او کوئی مردے نے جنہ تے نگاہ محمد دی پہ جائے لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے کون کہتا ہے کہ مومن مر گئے نوجوانوں باسو فضالہ بن عمیر دے چہرے تے میرے نبی دی نگاہ پہ گئی اتا خنجر گر گیا تے جسم کپ آ رہا تے نبی کریم مسکرا کے فرمان لگے فضالہ پتر کدھر کہنے لگا جی میں تے اللہ لپیا کرتا سا مسکرا کے میرے کریم آقا نے فرمایا میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی ہوندا ہی ہوئے جڑا بیٹھا فرش دے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے اتنا فرما کے نبی کریم نے اپنا ید اللہ والا ہاتھ فضالہ دے سینے تے رکھیا نوجوانوں جدے سینے تے رکھے میرا نبی ہاتھ او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہووی کافر جیڑا واکھے آکھے تولین دے والی نے سینے تے ہاتھ رکھیا فضالہ کہندا انج لگیا
جی میں کفر نکلتا جا رہا ایمان بڑھتا جا رہا قدم پھڑ کے کہنے لگا سونے مینو کلمہ پڑھاؤ میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے چو نکلی کعبے دے سامنے گلی ہے اس گلی کی عورت دا مکان ہے فضالہ اس عورت دا دیوانہ ہے سارا دن انہوں ویکھن واسطے گلی دے چکر لگاندا ہے اج کلمہ پڑھ کے نکلیا سامنے تو عورت آ رہی فضالہ دی نگاہ دے عورت دے چہرے تے پئی فضالہ اپنی نگاہ جھکا کے گزر گئے عورت کہنے لگی وے فضالہ اگے ویکھن نوں ترسدا رہیا ہے اج ویکھدا ہی نہیں نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا جا تینوں کی ویکھا میں محمد ویکھایا نعرہ رسالت حضرت سخی دم میرالال پاک بہاول شیر کلند سبحان اللہ نے بنا کے ایڈا سونا بھیجیا جڑے ویخ دے مصطفیٰ نو نے او من دے خدا نو نے او نہیں پھر کسی ہور نو ویخ دے جڑے مصطفیٰ دا چہرہ انور ویخ لین میرا دل کر دے دا ترجمہ میں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو کروا کے دے وہاں سنی ماں دا پتر بولے سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چک دا نال دا بیلی چک کے سہارا کرا کے نہ تے او دا جگا کے ہلا کے بولو سبحان اللہ یا اللہ جڑا ایس تو اچھا بولے اپنی امی نو امی جی کہہ کے بلاوے تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کہہ رہے ہونے لگ پتا جانا نا کیڑا کیڑا بلاندا یا اللہ ہن جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا ایس تو اچھا بولے اج اپنے تے اپنے والدین دے صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے لے جاوے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے لیں کالے کنڈل کالے کنڈل زلف مہید جال جھلے ان کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد اے لٹ کھڑے آ دل میرا اکھ نلے اکھ ملا محمد اے لٹ کھڑے آ دل میرا گل برادران آؤ ہن میں تو انہوں دسا کہ اللہ نے اپنے محبوب نو کیویں دلیل بنا کے بھیجیا آؤ میں تو انہوں میلاد واڑے بیڑے لے چلا محفل میلاد تے آمن والے نبی پاک دے ابو جان مکہ چ پیدا ہوئے تے حضور دی امی جان مدینے چ پیدا ہوئیں ادھر نبی کریم علیہ السلام دے ابا جی مکہ چ پہ پال دے تے ادھر سیدہ آمنہ مدینہ شریف چ پال رہی ہیں یاد رکھیو مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے حضور دے نان کے بھی مدینے حضور دے ابو جی دے نان کے بھی مدینے حضور دے دادا جی دے نان کے بھی مدینے سید عالم صلی اللہ علیہ وسلم دی امی جان حضرت آمینہ دے کا بچپن دا واقعہ کی سیرت حلبیہ چ لکھیا کہ آپ دے بچپن چ ایک مدینے عورت آندی ہے جدا نام ہے سودا بنت زہرا نجومی عورت کہنا عورت بہت بڑی عالمات فاضلہ عرب دی تے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی ہے کدے کدے مدینہ شریف آندی ہے تے لوگ اپنے بچے لے کے کتارہ چ کھڑے ہو جاندے نے او ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی ہے سیرت حلبیہ چ لکھیا کہ سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہا بچپن دے اندر اپنی سہیلیاں نال مدینے دی گلی چ کھیل رہی ہوں اچانک مدینے دی گلی چ شور مچیا سودا بنت زہرا آئی ہے لوگ اپنے بچے لے کے کتاراں وچ کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئیاں کہڑے ویلے سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں بچی کون ہے لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے کہن لگی ہادہ النذیرہ او تلید النذیرہ کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ
نبی بنے گی یا کسی نبی دی ماں بنے گی؟ سیدہ آمینہ نو ویکھ کے بچپن چ لوگ کہندے سن آمینہ کسی نبی دی ماں بنے گی. جنہوں اپنی امی نال پیارے نا او بولے سبحان اللہ. اسی سانو پرچیاں لے کے بھیجو اسی سا ماں دی شان سنو. کیوں؟ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے. ہن میں اس ماں دا ذکر کرن لگا جدا نام لے لیے کملی والے دے کلیجے ٹھنڈ پی جاندی ہے. نوجوان ادھر سیدہ آمینہ جوان ہو گئی، ادھر حضرت عبداللہ جوان ہو گئے. نبی پاک دے دادا جان فرمادنی کہ رات میں کعبے دا طواف کر کے حتیم کعبہ چ لیٹ گیا. آپ فرمادنی کہ سونا جب بابا میرے خواب آیا تو کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے وہب بن عبد مناف دے گھر چلا جا. او دی بیٹی آمینہ جوانے اپنے پتر دا رشتہ آمینہ نال طے کر کے آ. آپ فرمادنی میں پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں 70,000 نبیاں دا دادا ابراہیم خلیل اللہ علیہ السلام، شیخ الانبیاء جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آئے. نبی پاک دے دادا جان صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لیا، مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے تے ٹوڑے ٹوڑے مدینہ شریف آئے. آ کے پوچھیا اے وہب بن عبد مناف دا مکان کیڑا ہے؟ لوگا دسیا. حضرت عبدالمطلب ٹوڑے ٹوڑے آئے، آ کے دروازہ کھڑکایا. نبی کریم دے نانا جان حضرت وہب بن عبد مناف آئے. آپ نے دیکھیا مکہ دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، قریش دے سردار آئے نے، عرب دے سردار آئے نے. بڑی خدمت آبادو کی تھی، بڑی آؤ بھگت کی تھی. ادھی رات ویلے جدو مکی دے مدنی کٹھے بہ گئے، نبی کریم دے نانا جی کہن لگے لجپالا کدھر آئے ہو؟ نبی کریم دے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ ہے ہی تواڈی ہے. حضور دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دے. لوگ نوجوان دا کردار پوچھ دینے، کاروبار پوچھ دینے، خاندان پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں، بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے. حضور دے نانا جی کہن لگے لجپالا کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تینوں ملیا ہے، 8 دیہاڑے گزرے ہو مینوں بھی ملیا. یار کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے. شاہ جی قبلہ میرے نبی دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا دادا ہے. جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ رشتہ لے کے آئے. روایات چاہتے ہیں کہ اتھے ہی بیٹھے ہیں وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا. فیصلہ بعد والے ہو وہ جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے، براتی تے فرشتہ ہی بن کے آئے ہوں بن گئے. 3 دن دے بعد قافلہ ٹریا تے مکے پہنچیا. مکے آئے تے حضرت آمنہ فرما دیا میں مقدرہ تے ناز کراں کہ جس گھر وچوں آئیاں او بھی سرداران دا گھر ہے تے جس گھر وچ آئیاں او تے کائنات دا اتنا معزز گھرانہ کہ جنہ دی گلی چ لوگ گردن تے نگاہاں جھکا کے گزرتے نے. کیوں؟ کوئی کسے دربار دا سجادہ نشین، کوئی کسے دربار دا سجادہ نشین، نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین. سید آمنہ اس گھر دلہن بن کے آئیاں. جدو حضرت عبداللہ نو پہلی مرتبہ دیکھیا تے آپ فرما دیا میں ویکھیا کہ اتنا سونا جوان اللہ نے میرے نصیبہ چ لکھیا سی. حضرت عبداللہ اتنے حسین سن کہ آپ فرما دے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا. پوچھنا اونج تے اونج کنج میں سونے؟ آپ نے فرمانا ایک تے ہاشمیہ اونج سونا، ایک متھے چ محمد دا نور چمکدا اونج سونا. اے ویکھ رہے نبی پاک دی حال. جب 15 صدیاں بعد محمد دے پتر ایڈے سونے نے، کملی والے دے امی ابو کڈے کو سونے ہو بن گئے. میرے نبی دے ماں پہ کنے کو خوبصورت ہو بن گئے. حضرت آمنہ فرما دیا میں مقدرہ تے ناز کراں کہ عبداللہ میرے حصے چ سن. تے حضرت عبداللہ فرما دے میں آمنہ نو ویکھیا تے مینوں خیال آیا عفت تے طہارت تے پاکیزگی دی تاجدار آمنہ اللہ نے میرے نصیباں چ رکھی سی. نوجوانوں شادی ہو گئی، دن تے رات خوشیاں، پر کاتب تقدیر نو کچھ ہور ہی منظور سی. نکاح نو 3 مہینے گزرے. حضور دے دادا جان ایک دن گھر آئے تے فرمایا عبداللہ تو میرے 10 پترہ جو سب تو چھوٹا ہیں، سب تو سونا ہیں تے سب جو لاڈلا ہیں تے پتر ہن شادی شدہ ہو تے کو کاروبار نہ کریے. سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے.
عرض کی تھی بابا میں حاضر ہوں حکم ہوئے. فرمایا بیٹا میرا تجارت دا قافلہ ملک شام وال جا رہے ہیں, میرا خیال ہے کہ اس مرتبہ قافلہ تسی لے کے جاؤ. حضرت عبداللہ رضی اللہ تعالی نبی پاک دے ابو جان تیار ہو گئے. حضرت آمنہ نو خبر ملی تھے آپ رومن لگ پئیاں. حضرت عبداللہ تسلی دے کے فرمایا کہ آمنہ ایک مہینہ ملک شام جاندیاں لگ دے, ایک آندیاں لگ دے, ایک مہینہ میں ملک شام ٹھہراں گا, 3 مہینے بعد ملاقات ہوئے گی. حضرت آمنہ نے روندیاں حضرت عبداللہ نے ودا کیتا. نوجوانوں جدو قافلہ مکے تو ٹریا, حجاز مقدس دا یوسف حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ, ایک یوسف ہے جڑا مصر دا یوسف ہے, وہ اپنے ابے دا لاڈلا, حجاز مقدس دا یوسف ہے اے اپنے ابے دا لاڈلا. قافلہ ٹریا ملک شام وال جا رہے, رستے چ مدینہ شریف دی بستی آئی. حضرت عبداللہ نو خیال آیا کہ میرے نانکے بھی نے تو سسرال بھی نے, میں چند دن نانکے رک جاواں. آپ رک گئے, قافلہ ملک شام وال چلا گیا. اجی میں ساڈے دور چ کرونا دی وبا پھیلی نا, کتابہ چ لکھیا کہ اس دور چ مدینہ طیبہ تے دے قرب و جوار دے اندر ایک بخار دی وبا پھیلی, لوگاں نو بخار ہو رہا. حضرت عبداللہ رکے تے آپ نو بھی بخار ہو گیا. اس شدت دا بخار ہویا کہ چند دن بخار دی شدت دی وجہ تو حضرت عبداللہ مدینے فوت ہو گئے. 25 سال دی جوانی تے نکاح تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے وصال کر گئے. نان کے تے سسرال والے مدینے قبر بنا دی تھی. اج بھی نبی پاک دے ابو جان دی قبر مدینہ شریف ہے. نوجوانوں قبر بنا کے تے مکے پیغام بھیجا. جدو مکے پیغام پہنچیا تے مکے دیاں گلیاں چ کوہرام مچ گیا کہ حجاز دا یوسف چلا گیا. اور یار قرآن چ اللہ نے فرمایا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ, یوسف بچھڑے تے باپ یعقوب دیاں اکھاں رو رو کے نبینہ ہو گئیاں. پتہ نہیں جدو ایس یوسف دی خبر پہنچی ہوئے گی مکے کی حال ہویا ہوئے گا, نبی پاک دے دادا جی کیویں روئے ہون گے. اور سارے نو خیال ایک آ رہا ہے کہ آمینہ نو کون دسے گا, حضرت آمینہ نو کون دسے. حضور دے دادا جی روندے گھر آئے, آ کے سید آمینہ دے سر تے ہاتھ رکھ کے فرما بیٹی آمینہ صبر کری. سید آمینہ فرما دی کہ میں نے انج لگے جی میں میرے کلیجہ منہ آ رہے. عرض کر دیا بابا کھادا صبر کراں, بابا کھادا صبر کراں. آپ نے رو کے فرمایا بیٹی جدیاں اڈیکاں کرنی انہیں آنا کوئی نہیں. ساڈا عبداللہ دنیا تو ٹر گیا ہے. سیدہ آمینہ غش کھاؤ کے زمین تے ڈگ پئیاں, دنے بھی روندیاں رات بھی روندیاں نہیں. آوازاں دے کے کہندی عبداللہ کدھروں آ جاؤ, اجے تے میں رج کے ویکھیا ہی نہیں. دنے بھی روندیاں رات بھی روندیاں نہیں. میاں صاحب فرماندے نے ٹر گئے نے کہ دلدار دلا دے پتنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراؤں. سیدہ آمینہ دنے بھی روندیاں رات بھی روندیاں نہیں. بابا زاں دے کے کہندی عبداللہ کدھروں آ جاؤ, اجے تے میں رج کے ویکھیا ہی نہیں. نوجوانوں دن گزرتے لگے جا رہے. رجب دے مہینے دی جمعے دی رات سیدہ آمینہ فرماندیاں روندیاں روندیاں میری اکھ لگ گئی. ایک بڑا سونا جا بابا میرے خواب دے اندر آیا, کہنے لگا بیٹی رویا نہ کر. فرماندیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا. بابا کہنے لگی رویا نہ کر میں تینوں مبارک دینا ہوں. فرماندیاں وے بابا جدہ سائیں ٹر جائے انہوں کھاؤ دیا مبارکہ پیا دینا ہے. بابا کہنے لگا بیٹی رونا ہو, میں تینوں مبارک دینے آیا. محمدی ماں بنن والی ہے. فرماندیاں میں دامن پکڑ کے پوچھنی وے بابا بابا تسی کون ہو. فرمایا بیٹی پہچانے نہیں. وے بابا میں نہیں پہچانے. فرمایا بیٹی لوکی میں نو آدم آخدے. سیدہ آمینہ فرماندیاں بابا تے چلا گیا. میں صبح اٹھ کے اپنے بیڑے جے پھر نہیں آؤ, جیڑا پتھر میرے قدماں دے تھلے آندھائی. فرماندیاں میں نو چب دائی نہیں, میں قدم رکھنی پتھر پگل کے موم بن جاندائی. فرماندیاں خبریں پتھرانوں کی ہو گیا. ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو, اجے تے اسی پہ پگلنے سونا آ لین دے پڑیاں پڑیاں پگل جانا. نعرہ تکبیر,
नारे रिसालत, सरकार की आमद, सरकार की आमद, मदनी की आमद, हुजूर की आमद, पुरनूर की आमद, सैयदी मुर्शदी आमदे मुस्तफा, आमदे मुस्तफा। पत्थर बोल के कहने लगा आमिना अजे ते असी पिघलने बड़े बड़े पिघल जाएंगे। सुम्मा कसत कुलूबुकुम मिन बादि ज़ालिका फहिया कल हिजारति औ अशद्दु कसवा। एते ते पत्थर दिल पिघल जाने ने, पत्थर दिल पिघल जाने ने। पत्थर पिघल के दसिया कि असी उस नबी दा इस्तिकबाल करन लगे हां जिन्हें पत्थर तो कलमे पढ़ा लेने ने। अल्लाह ने कुरान मजीद च फरमा वलक़द आतैना दाऊद मिन्ना फदला या जिबालु अव्विबी माहू वत्तैर व अलन्ना लहुल हदीद। अल्लाह फरमादा असां दाऊद उते फजल कीता, ओ लोहे नु हाथ लगांदे सन ते लोहा पिघल जांदा सी। ओ यार जिदे उत्ते रब फजल करे उते लोहे नु हाथ लगावे ते लोहा पिघल जावे ते उस मां दे कदमां थल्ले पत्थर ना पिघलन जिदे च रब दा सारा फजल पिया वसदा है। जिदे अंदर फजल कबीर ते सब तो बड़ा फजल फजलन कबीर आ पिया वसदा है। पत्थर पिघले ते पत्थर दसिया ओ आउण वाला है, ओ आउण वाला है, ओ आउण वाला है। केड़ा पढ़िए भाई रल के सारे। पत्थर भी आखदे होणगे ओ पत्थरां तू कलमे बड़ा जानदा है ते सुकियां खजूरां उगा जानदा। जेड़ा घरों दस के आया मैं नबी पाक दे मिलाद ते चले ओ बंदा हाथ खड़ा करे भाई जिदा दिल करदा मैं क़यामत नु उठां ते मेरा नाम नबी पाक दे नात खाना च लिखया होवे। हाथ इथे ही रखियो झुकायो ना। वेखो किन्ने नहीं बड़ा खड़ा कीता। जेड़ा हुजूर दे लंगर ते पलदा है, जेड़ा कमाई ते पलदा चुप रवे, जेड़ा जिन्नु लगदा मेरा लंगर मदीने आउंदा ओ इंज हाथ खड़े करे दोनों हाथ। उन सारे इथे लहरा के पढ़ो ओ पत्थरां तू कलमे बड़ा जानदा है ते सुकियां खजूरां उगा जानदा है। ओ डुबे बेड़े तरा जानदा है, ओ डुबे बेड़े तरा जानदा है, ओ डुबे तरा जानदा है, ओ डुबे बेड़े तरा जानदा है ते गूंगे आँखी गल्ला करा जानदा है, ओ गूंगे आँखी गल्ला करा जानदा है। ओ पत्थरां तू कलमे बड़ा जानदा है ते सुकियां खजूरां उगा जानदा। पत्थर पिघल रहे। सैयदा आमिना फरमा दिया मैं पहाड़ों को गुजरनिया ते आवाज आती है अस्सलामु अलैकी या उम्म रसूलुल्लाह, ए रसूलुल्लाह दी अम्मी तुहानू सलाम होवे। मैनू सच्ची दसो ओ जेड़ा नबी दी मां दा अदब ना करे ओदे नाल तो जानवर ते पहाड़ ते पत्थर ही चंगे। जानवर रास्ता बना के कहंदे ने हट जाओ मुहम्मद दी अम्मी पई आंदी जे। सैयदा आमिना फरमा दिया एक सफेद रंग दा परिंदा आंदा है, वो आके सारा दिन मेरे सीने दे सामने उड़दा है। फरमा दिया ओदे नाल परिंदियां दी डार है। शाम वेले ओ मेरे घर दा तवाफ करदा है ते गायब हो जाता है। अगले दिन फिर आ जाता है। उलमा फरमाते ने परिंदे नहीं सन, असल च खुदा दी रहमत दे फरिश्ते सन। यार मैनू सच्ची दसो यूसुफ अलैहिस्सलाम नो वीरां ने खूह च सटिया। 3 दिन यूसुफ अलैहिस्सलाम कुएं च रहे। इमाम गजाली फरमाते ने कि 3 दिन यूसुफ कुएं च रहे ते 3 दिन फरिश्ते कुएं दा तवाफ करन आउंदे रहे। वो जेड़े कुएं च यूसुफ होवे फरिश्ते ओदा तवाफ करदे ने ते जेड़ी अम्मी विच कमली वाला वसदा होवे फरिश्ते फिर उस मां दा भी ते तवाफ करन आउंदे होणगे ना। उस मां दा तवाफ फरिश्ते करन आ रहे जिस मां दे शिकम विच कमली वाला पिया वसदा है। ते क्यों क्यों परिंदे वेखण आंदे ने। हुण ते दौरे जदीद आ गया ना। ते पिछले जमाने च सफेद दाड़ियां वाले बुजुर्गां नूं पुछो जदों काफिले रात नूं सफर करदे सन ना ते ओ आसमान वाल वेखदे सन कि कदे चंद चढ़ जाए तो रास्ता रोशन हो जाए ते असीं मंजिल ते पहुंच जाइए। पता लग्या जदों अंधेरा हो जाए तो लोग चन्न वाल वेखदे सन चानन हो जाए। जदों कायनात च कुफर दा अंधेरा छाया ना जी मैं भी कर लेना जी
جب کون آندے والی صلی اللہ علیہ وسلم دے آمن تو پہلے کفر دا اندھیرا چھایا تے پھر فرشتے پرندے بن کے سیدہ آمنہ نے ویکھن آندے نے ویکھی کدوں آمنہ دا چن چڑھنا ہے، کدوں چن چڑھنا ہے، کدوں چن چڑھنا ہے۔ اجازت ہوئے تو اس اڈیق دا رنگ حضرت پیر باہو دے قلم تے پیش کراں؟ چلو تسی نہیں بولے پھر کدے کر لواں گے انشاءاللہ۔ تھوڑا ہو رولا بولو تو انہوں کدھر نظر ہی نہ لگ جائے۔ ہونے لنگر بڑھیا جانا تو پھر اپنا رولا بیکھیا جی۔ سیانے کہندے نے جدہ کھائیے خدا گائیے، نبی پاک دے لنگر تے پلن والا اچھا بولے سبحان اللہ۔ عارفان دے سلطان نے فرمایا چڑھوے چنا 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 چڑھوے چنا وکر رسنائی تارے ذکر کریں دے تیرا ہوں جتھے چن اساڈاں چڑھ داؤں اتھے قدر نہیں کچھ تیرا ہوں تیرے جائیں چن روزی چڑھ دے سانو سجنا باج ہنیرا ہوں جدے پیچھے میں اے جنم گوایا او یار ملے ایک پھیرا۔ سیدہ آمینہ فرما دیاں 12 ربیع الاول دی رات آئی، سوموار دا دیہڑا آیا ہوں، فرما دیاں رات پہ جاندی ہے دن پہ آیا ہوں دائی، مینوں انج لگیا جی میں پتر دیاں دا بیلا ہو گیا، رو کے کہن لگیاں یا اللہ دنیا دیا میں عورت بھی ہوں بہن بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے، عرض کر دیاں یا اللہ تیرے محبوب دی ماں میری خدمت لی کوئی نہیں، فرما دیاں میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی، 4 اونچے لمبے قدیاں عورتیں اندر آ گئیاں، میں پوچھنیاں نہیں کونوں ساریاں تو وڈیری کہن لگی میں نہ روئینا میں آدم دی بی بی حوا آئیاں، دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ماں، تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ ماں، چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ماں، میں پوچھنیاں نے کدھر آئیاں کہن لگیاں مقدرات ناز کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آئیاں۔ حضرت سخی دم میرا لال پاک بہاول شیر کلندر سبحان اللہ سبحان اللہ واہ جی واہ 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 ماشاءاللہ حافظ جی ماشاءاللہ ماشاءاللہ باجی بسم اللہ۔ گرامی قدر سید آمنہ فرما دیاں 4 عورتیں میرے ارد گرد بیٹھ گئیں، اس ماں دے پختوں سلام کریو جڑی ماں دی خدمت لی نبیاں دیاں ماما آ جان۔ سید آمنہ فرما دیاں 4 عورتیں میرے ارد گرد بیٹھیاں تے خارج منی نور فرما دیاں پھر میں نور نو جنم دیتا۔ غلام محمد آباد آنے والے ہو، فیصل آباد تشریف لے کے آنے والے ہو، جنہیں بھیجیا وہ کہندہ قد جاءکم من اللہ نور، جیڑا آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری، تو جنہیں جنم دیتا وہ کہندی خارج منی نور، پتہ لگیا موقع دے سارے گواہی پہ کہندے نے نور ہے، جیڑا نبی نے نور نہ منے دے چہرے تے نور نہیں آ سکدا۔ سید آمنہ فرما دیا پھر انہا نور چمکیا، اتنا نور چمکیا، بیٹھی میں مکے میں چاں تے منو ملک شام دے محل نظری آرے، ایسا نور چمکیا۔ آپ فرما دیا پھر میں ویکھیا دور دنیا تو اندھیر
سویرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا باری آنکھ بند کر کے نا ایک باری میرے کہنے آنکھ بند کر کے اپنے اپنے اندر جھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دسیو میری ملت دیو نوجوانوں آ جڑا تہاڈے تے میرے اندر ایمان دا سویرا ہے ایک عملی والے دا نہیں تے ہور کدا ہے جیڑے اندر نبی پاک دا سویرا وہ ہاتھ کھڑا کرے تے میرا رل کے نبی دا ملاد پڑھے بھائی سٹیج والے ہو تسی بھی کیونکہ محبوب سارے دا سان جائیے بھائی سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا انج نہیں بھئی ہاتھ چکے سارے لڑا کے جھنڈے بنا کے آنکھوں آ گیا سونا سویرا گل صاحب جے کوئی صبح پوچھے ربی ایڈا بڑا میلاد کیوں منایا اے مشائخ نو کیوں بلایا سیاستدان بلائے علماء بلائے ایڈی عوام نو کیوں بلایا کوئی جواب نہیں دینا بس کہنا ہے ساڈا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا دیا گیا سونا سویرا ہو گیا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا واللہ متم نورہ آ گیا سونا سویرا ہو گیا وسراج منیرا آ گیا سونا سویرا ہو گیا وما ارسلناک الا رحمت للعالمین آ گیا سونا سویرا ہو گیا جبریل نے کعبے تے جھنڈا لگا کے اکھیا آ گیا سونا سویرا ہو گیا مشرق دے جانور مغرب دے جانوران مغرب دے جانور مشرق دے جانوران کہندے نے تینوں مبارک آوے کیونکہ آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا کیا گیا سونا سویرا ہو گیا سرکار کی آمد سرکار کی آمد دلدار کی آمد مدنی کی آمد میٹھے کی آمد آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ آ گیا سونا سویرا ہو گیا یقین کریا جے ایسا سویرا ہویا ایسا سویرا ہویا ان کفر لکھ کوشاں کرے سونا ایسا سویرا کر گیا اندر تے بار سویرا ساری کائنات ہو گیا نوجوانوں میں نوکان نے چاکھیا جا رہے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی بھی ایک گل سنایا جے کیونکہ اولاد غوث پاک تشریف فرمانے میں غوث پاک رضی اللہ تعالیٰ 11ویں اچھا جڑا 11ویں کھاندہ ہے وہ بولے والا سبحان اللہ اور اچھا بولو آخر تے میں انشاءاللہ غوث پاک رضی اللہ تعالیٰ دے حوالے نہ لکھ کے بات سنا کے پھر میں اجازت چاہواں
بس ایک گل اما حلیمہ دی سن لو، کیونکہ اما حلیمہ دی گل نہ کریے تو میلاد دی محفل مکمل نہیں ہوتی. کون سی، کیویں آئی، کیویں گئی، یہ بڑی تفصیل تے داستان ہے نا، بڑی لمبی. بس ایک ہی گل سن لو، اما حلیمہ جدو حضور نو گھر لے کے گئیاں نا، تے او جڑیاں عورتاں مکے جو بچے لے کے آئیاں سن اما حلیمہ دے نال. میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے آنا. میں اتھے جا کے تے دوستاں نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو، انہاں ہواواں چ میرے نبی دے ساماں دی خوشبو ہے. اما حلیمہ دے گھر دے قریب ہی ایک کنواں سی، اج تو 3-4 سال پہلے موجود سی، ہن انہاں نے مٹا دیتا معاذ اللہ. ساری عورتیں کٹھیاں ہو کے اما حلیمہ کو لا گئیاں تے کہنے لگیاں آج جڑے ساڈے بچے نے اسی مکے تو لے کے آئیاں، یہ بچے پیشاب کردے نے، کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے، اسی کٹھیاں ہو کے تے روزانہ کپڑے دھون کنویں تے جانیاں، نالے دکھاں سکھاندیاں کر لینیاں، نالے کپڑے دھو لینیاں. تے حلیمہ تو کدے نہیں آئی؟ اما حلیمہ فرما دیاں مینوں کدے لوڑ ہی نہیں پئی، مینوں کدے لوڑ ہی نہیں پئی. ایک بول کے کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکی، تیرا بھی عربی ساڈے بھی عربی. اما حلیمہ فرمان لگیاں نہیں تو آڈے بھی مکی میرا بھی مکی ہے، آڈے بھی عربی میرا بھی عربی ہے، پر تو آڈے میرے ورگے نہیں، میرا تو آڈے آن ورگا نہیں. کہنے لگیاں حلیمہ فرق کی ہے؟ فرمایا نہیں تو آڈے پاک کپڑے پلید کر دیں دے نے، میرا محمد پلیتا نو بھی پاک کر دیں دا. زکی ہمدیاں شانہ لے کے آیا اے سینے چا دلو پاک کر دیندہ ہے. گرامی قدر حضرات، واہ واہ نہیں حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے، ایک یکتا تیری گودی وچ گوہر پایا جانا ہے. نوجوانوں اور آخر تے غوث پاک یعنی رسول اللہ دی اولاد دی ایک گل سن لو کہ میں اجازت چاہاں. غوث پاک قندیل نورانی، غوث سمدانی، حضرت شیخ عبدالقادر گیلانی، جیلانی، الحسنی والحسینی، پیران دے پیر تے 11ویں والی سرکار. ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے. ایک میرا پیر ہے جنہی 11ویں ہر جمعرات ہی منائی جاندی ہے. پیران دے عرس مرید مناندے نے، غوث دی 11ویں پیر مناندے نے، کیونکہ پیران دا فیض مریداں نو ملدا ہے، پر غوث پاک دا فیض پیران نو بھی ملدا ہے تے مریداں نو بھی ملدا ہے. یاد رکھیو غوث پاک دی اولاد پاک دی زیارت کرنا والے ہو، پیر ہونا بڑا ضروری ہے. جدہ مرشد کوئی نہ ہوئے، صوفیاء فرما دینے دا مرشد تے او دا رہبر تے رہنما شیطان ہو دے، شیطان انہوں جدر دل کرے لے کے چلا جائے. تو سا اپنے مال تے اپنے گھر دا پہرے دار رکھیا نا کہ اسی سو جائیے تو ساڑے مال دی راکھی کرے. کوئی ایک ایمان دا بھی پہرے دار رکھو تاکہ او ایمان دی پہرے داری کرے. مرشد ایمان دا پہرے دار ہو دے، اپنے اپنے ایمان دا بھی کو پہرے دار رکھو. گرامی قدر حضرات، غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ایک دن وضو کر رہے اثر دی نماز دا ویلا تے مرید لوٹے چ پانی لے کے وضو کرا رہا. اچانک غوث پاک نے اس طرح پانی دے چلو چ لے کے نا تے فضا چ سٹیا تے چیخ ماری. پھر پانی چلو چ لے کے فضا چ سٹیا، چیخ ماری. پھر پانی لے کے چلو ہوا چ سٹیا، پھر چیخ ماری. تے چوتھی مرتبہ آپ نے اپنے پاؤں دیاں کھڑاواں اپنی جتی مبارک نہ لینے پاک اتار کے او ہوا چ سٹی. او جڑا مرید وضو کرا رہا سی نا، انہیں ویکھیا کہ غوث پاک دی جتیاں جاندیاں تے نظر آئیاں مگر آؤندیاں نظر نہیں آئیاں. 1-2-3 دن گزر گئے. مرید بڑا پریشان کہ میرے پیران دیاں جتیاں گئیاں کتھے. 3 دن دے بعد غوث پاک نے اسے مرید نو بلا کے فرمایا کہ دجاد بغداد دے باہر دریائے دجلہ دے کنارے کی کشتی آئی، اس کشتی چ قافلہ آیا ہے، انہوں نے جا کے میرا سلام آکھیں تے انہوں نے کہا میں غوث پاک 11ویں والے بابے نے بھیجے. او مرید گیا تے جا کے کہنے لگا میں غوث پاک نے بھیجے. انہوں نے بڑی خدمت تواضع کی تھی، بڑے تحفے نظرانے دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتی. وہ مرید حیران رہ گیا کہ غوث پاک دیاں جتیاں تے اپنے فضا چ سٹیاں تے انہاں کول کیویں آئیاں. انہوں خیال آیا بابا جی کولوں تے نہیں پوچھیا جانا تے انہوں نے پوچھ لواں. انہیں قافلے دے سردار نو پوچھا کہ میرے پیراں دیاں جتیاں مبارک تہاڈے کول کیویں آئیاں. وہ قافلے دا سردار کہنے لگا جو 3 دن پہلے اسی تو جنگل چ گزرے ساؤں، اچانک ایک چوراں دے تے ڈاکواں دے قافلے نے حملہ کر دیتا. او ڈاکو ساڈا سامان لٹ کے لئی جا رہے. کہندا مینوں اچانک 11ویں والا بابا یاد آ گیا. نہ جنگل چ کھلو کے بغداد وال چہرہ کر لیا، چہرہ بغداد وال کر کے کہن لگے سن فریاد پیران دیا پیران،
ہن تسی بھی سارے ہاتھ کھڑا کر کے آکھو سن فریاد پیراں دیا پیراں سن فریاد پیراں دیا پیراں سن فریاد پیراں دیا پیراں میں آنکھ سناواں کہ ہوں تیرے جیا مینو ہور نہ کوئی پر میرے جیاں لکھ تینوں ہوں پھول نہ کاغذ اے بدیاں والے اے در تو تھکنا مینوں ہوں میں وچ ایڈ اے گناہ نہ ہون دے دسو تسی بخشیں دے کینوں کہنے لگا میں آواز ہماری وہ سے پاک تے نہیں ہے آپ دیاں جتیاں آ گئی ہوں آکے ڈاکوان دے سرہ جب پٹاخ بج دیاں ڈاکو سامان سٹ کے دوڑ گئے ڈاکوان دے سردار مڑ کے کہنے لگا قافلے والے آؤ لگدا تواڈے پیچھے کوئی جوندا ہے نوجوانوں پتہ چل گیا لوگ کہندے نے تواڈے بلی کم نہیں آندے تو بلیاں دی گل کرنا ہے ساڈے بلیاں دیاں تے جتیاں کم آ جاندیاں بلیاں تے پیراں دیاں جتیاں کم آ جاندیاں یاد رکھیو سر دا کو سائیں ہوئے نا تے جوندا ہوئے تے کم آ ہی جاندا ہے سائیں بچان آ ہی جاندے نے ایتے تے میں گفتگو کراں مینوں بڑا وقت درکار ہے اللہ تعالی شیخ کامل دا سایہ جی لو جی کہندے نے ایک گل ماں دی شان دی سنا دیو ویسے تے میں نبی پاک دی امی دی شان سنائی او دے وچ سارے دی ماما دے ذکر ہو گیا مگر آؤ میں ماں دے تذکرہ تھوڑا جا کر دے ماں میرے کو نہ چند دن پہلے کہ بڑے وڈیرے جو بابا جی بیٹھے میں پوچھا میری عادت ہے کہ میں بزرگاں کو زندگی دے تجربے سیکھنا میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری بابا جی مینوں کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری دکھاں چی گزر گئی تے غربت چی گزر گئی شکر ہے پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے رب نے کوٹھیاں بھی دے دیتیاں تے کاراں بھی دے دیتیاں میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب اللہ نے سارے دکھ ہی بلا دیتے نے تھاری غربت بھول گئی رب دے بڑے کرم ہو گئے نے بڑا فضل ہے میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھاں تے دل کردا کدے ہن ماں ہوئے نا کدے ماں ہوئے نا کدے غور کیتا جائے جدو عید دا دن آندا تے سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں منادا ہوندا تے جنہاں دیاں ماما ٹر گئیاں نا عید والے دن قبرستان جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روندے ہوندے انہاں نوں عید بھی خوشیاں نہیں دیندی جنہاں دیاں ماما ٹر جاندیاں اپنی ماما کل چند گھڑیاں بیٹھیا کرو اپنے باپ کل بیٹھیا کرو نہیں تے کئیاں نوں ماپیاں نوں ملن واسطے قبرستان جانا پیندا تینوں کدھرے ماپیاں نوں ملن دی قبرستان نہ جانا پوے اج تیرے ویڑے چ وسدے نے تے انہاں دے کول کھڑی دو کھڑی بیٹھیا کر ماں دی قدر پوچھنی کو میرے نبی کولوں پوچھے کونین دے والی نے ایک دن عشاء دی نماز پڑھائی تے میرے نبی صحابہ رخ انور کیتا تے اکھیں چ اتھرواں دی کتاب یہ آنسو پہ گرد نے جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گرد صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ جے کسی غم تے تکلیف دیتی سانو دو سو کملی والے اسی پتر توڑیاں ظلفان دے کڑنا تو بار دئیے میرے آقا نے فرمایا صحابہ میں نو کوئی غم نہیں عرض کی تھی سونا روندے کیوں ہوں فرمایا میں نو امی یاد پی ہوں فرمایا صحابہ جو میرا دل کردہ حجرے چو میری ماں آمنہ بیٹھی ہوئے میں تھی شادی نماز پڑھ دا ہوں تے اچانک میری ماں دی آواز آوے پتر محمد میری گل سن جا
فرمایا میرا دل کھادا کدے امی بلاوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں ماں دی قدر پوچھنی تے ماں دی گل دی تے ماں دی آواز دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے ماما باؤ ماما دے کھلے فریاد لے جاتے پر مویاں ماما والے رو رو اپے چھپ کر جاؤں دے اے مویاں ماما والے رو رو اپے چھپ کر جاؤں دے ایک دن ابو جاؤ نے میرے نبی دے مدے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار روندیاں روندیاں کعبے دے اندر آ گئے سارا دن میرے نبی کعبے بلوے کے روندے رہے شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئی نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرما دے رونی کیوں ہے کہن لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں نوکرانی نالے ٹر دی جا رہی کہن لگی کدیا جو دا باپ زندہ یاندہ ہو لوکی انہوں یتیم سمجھ کے نہ مار دیں آج کدیو دی بھی ماں زندہ یاندی انج کلیاں دکران چا بیٹھ کے نہ روندہ ہو چاچے دا خون کھلے آؤ جا کے ابو جان دے سرے چے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے سونے نو پھڑ کے سینے لالے آؤ کہن لگے کملی والے آ چھپ کر جاؤ میں تیرا چاچا تیرا بدلہ لے آیا ہوں میرے نبی نے چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں سارا دن کلیاں بیٹھ کے روندہ رہے ہوں کسے چھپ بھی نہیں کرایا ہوں آج کدے میرا باپ زندہ یاندہ ہوں لوکی میں نو یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں آمین زندہ یاندی میں نو نکران چ بیٹھ کے نہ رون دیں دی پر میں کی کراؤں آج ابو بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں اے مویاں ماما والے رو رو اپے چپ کر جاؤں دے مویاں ماما والے رو رو اپے چپ کر جاؤں ماما والے ہو یہ ٹور جامن تے قدرہ آ جاندی ہیں انہاں دے زندہ ہوں دے انہاں دی قدر کر لو اللہ تعالیٰ جنہاں دے ماں پہ زندہ نے انہاں سے تو عافیت دے وے تے جنہاں دے ٹور گے رب انہاں دی قبرہ منور کرے گل برادران دی سائنزات دی اللہ اس کاوش نو قبول فرما کے جڑے کثیر